کوئی وے پیک شراباں دے تے توئیں پیچھے رول گئے آئیں ہسے پتر نواباں دے کوئی وے سونے دا کل مایا تے لوکاں دیاں اکھاں رونیاں ساڈا رونائی دل مایا کوئی مشکی شاہ گھوڑے تے دکھ نال خط لکھیا ہنجو حرف مٹا چھوڑے آمب تول کے لایا سے تے اوہ چھایا گئی آئی جتھوں اجڑ کے گئے ہاسے وے کوئی ہٹیاں تے رنگ سوڈھا تے متھے دیاں لکھیاں ہن ودا وے نے بیسی ای دم شودا کوئی نہر دی پل مایا تے لاش بے وارس دی گئی سڑکاں تے رول مایا کوئی وے انی تے وی مایا تے وت دی توبائیں ایک وار منی مایا کوئی وے کانا ساڑے ہاں تے لوکا مینو مارا ہے اوئے بھیڑا تو تن مارے ہاں